میرا نبی تے ہوئے جو دی سیرت ویکھ لے، ایک کھجور دا سکا تنا ہے، میرے پیغمبر او دے نا ٹیک لا کے خطبہ دیندے نے تے ممبر ایک انصاری عورت نے بنوا دیتا ہے، آپ ممبر تے کھڑے ہو گئے نے تے جڑا کھجور دا تنا ہے تھوڑا جہا پراں ہو گیا ہے، نبی دی جدائی نو تنے نے برداشت نہیں کیتا تے چیخا مار مار کے رون لگ پیا ہے۔ حدیث دے الفاظ نے او تنا ایویں روندا ہے جویں بچے بلک بلک کے روندے نے۔ میرے آقا ممبر تو تھلے اتر دے نے، تنے نوان کے میرے نبی نے اپنے سینے نہ لا لیا تے آقا فرماندے نے اگر انہوں میں چپ نہ کراندا انہیں قیامت دیاں دیواراں تک روندیاں ہی رہنا سی۔ تیرے نبی نو تے کھجور دے تنے دا رونا وارا نہیں کھاندا، تینوں ماں باپ بہناں تے بھائیاں دا رونا کیویں وارا کھا جاندا ہے؟ تیری پین روندی ہے تو حصہ نہیں دیندا، او دا حق نہیں دیندا، او دے بچے غریب نے تو دھیان نہیں رکھدا، بہن تے خرچ نہیں کردا، بھرا تے خرچ نہیں کردا۔ یاد رکھ جدا پیسہ غریب پین پائیاں رشتے داراں تے خرچ نہیں ہوندا، او دا پیسہ پھر کچہریاں چ خرچ ہوندا ہے، یا او دا پیسہ ہسپتالاں چ لگدا ہے۔ میں تے ویکھے نے بڑے بڑے مولوی جی 26 لاکھ لگ گیا، پسروری صاحب جمعے دعا کرایا جے شفا نہیں ملتی پئی، آرام نہیں آ رہا، پیسہ بڑا لگدا پیا۔ میں کہا تیری بہن غریب ہے، کدی بہن تے بھی لائی نہیں؟ میں کہا بہن نو اج 10 لاکھ لا کے بھی تو مکان بنا کے دیندا، میں لکھ کے دینا رب نے میجر بیماری تیرے جسم دے نیڑے آنی نہیں سی دینی۔ جیڑا پیسہ اپنے تے نہ لگے، جیڑا بندہ اپنے آنے پیسہ نہیں لاندا، یاد رکھو اتے ٹینکی ہے پانی والی، تھلے ٹوٹیاں کھلیاں نے، پانی لگدا ہے پیا، وضو کر دینے پہ نمازی استعمال کر دینے، پچھو نواں پانی آئی جاندا ہے۔ یہی تیرے میرے مال دی مثال ہے، مال غریباں تے خرچ کردا جا، رب پچھو ہور دیندا جائے گا، اگر نہ دے گا منو پھڑ لیا جی تے جیڑا خرچ کر جائے گا کم بھی وہی ہونا ہے، جیڑا اتنے چھڑ جانا عیسائیاں پیچھو سام لینا ہے، اپنے ہتھی دے کے جائے گا۔ اور میں تجربہ کیتا ہے، رب کبریا دی قسم کھا کے کہنا کہ جیڑا بندہ اللہ دے راہ چ دیندا رب دی جیب نو کدی خالی نہیں کردا۔ میں تجربہ کر کے میں صحیح گل دس رہا تھانوں۔ صلہ رحمی دا پہلا نمبر بڈھے والدین دے، ماں باپ دا خیال کر۔ اگر تیرے کو باپ پیسے منگ آندا ابا تو ہن کام ہی پڑ لیا، میرے کو ہی منگی جانا، دجے تیرے منڈے نہیں، انہوں پتہ نہیں باپ نو تیرے نال کنا پیار ہے جڑا بار بار تیرے کو ہوندا ہے، تو اللہ دا شکر نہیں ادا کردا؟ بول دے نہیں۔ میرے تو چھوٹا ایک میرا بھائی، دا نام سرور ہے، میں پوری زندگی اپنے چھوٹے بھائی نو والدین نو خرچہ نہیں دین دیتا، پوری زندگی۔ اور میرے مائی باپ میرے تے راضی گئے نے، والدین میرے تے راضی گئے نے، ماں باپ میرے واسطے، میرے ابو جی بڑیاں دعاواں کر دے سے، بہت زیادہ، امی میرے واسطے بڑیاں دعاواں کر دے سے۔ ایک میری گل یاد رکھ لو نوجوانوں، والدین دی خدمت کر کے دعاواں لیاں ہون، ماں باپ دے مرن تو بعد بھی جب تک بندہ زندہ رہندا ہے والدین دیاں دعاواں کم کردیاں رہندیاں نے۔ یہ نہیں کہ باپ نو باپ نہیں سمجھنا، وہ ٹھیک ہے یار ابا جو ہے ہن بہرے جتھے مرضی بہندا ہے، ہن اہی کنا کو کریے جنہیں جو گیا کرن تے ڈے، یعنی آواز آ رہی دے اندر آن کے تنگ ہو کے خدمت کر رہی ہے، کوئی خدمت نہیں، راضی ہو کے اپنے باپ دی خدمت کر۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا والدین دا خدمت گزار ہے اللہ دی عمر بھی لمبی کر دیندے نے تے رزق بھی اضافہ کر دیندے نے، اور جڑا والدین دا مؤدب ہے او دی دعا اللہ رد نہیں کردے، او مستجاب الدعوات ہے۔ جڑا والدین دا خدمت گزار ہے او خودی دعا اپنی بڑی قبول ہوندی ہے، او دی دعا کوئی بھی رد نہیں ہوندی، تے جڑا ماں باپ دا گستاخ ہے او دی اپنی دعا تے قبول کے جا رہی، او دے واسطے کوئی ولی بھی دعا کرے پھر بھی او دے واسطے قبول نہیں ہوندی۔ اویس کرنی نہیں تسا سنیا؟ نبی علیہ السلام نے کی فرمایا سی، عمر تو مکے جائے گا تو اتنے کرن دا اویس آئے گا، وہ کو دعا کرائی اللہ دی دعا رد نہیں کر دے۔
اللہ رسول دا عمل فرمایا بڈھی ماں دا خدمت گزار ہے رب دی دعا رد ہی نہیں کرتا بڈھی ماں دا خدمت گزار ہے بڈھی ماں نہ پیار کردا ہے آمینہ دے لال دنیا تو چلے گئے ابو بکر صدیق بھی فوت ہو گئے حضرت عمر دی خلافت دا دور مکے آیا کرن تو ایک اویس کرنی پوچھیا کرن تو کوئی قافلہ آیا جی حضرت عمر گئے اویس کرنی نو لبیا تے جا کے مل دینے تے آندے نے اویس میرے واسطے دعا کر اویس ہسن لگ پیندا ہے آندا عمر کیویں دیاں گلاں پیا کرنا ہے ساری زندگی نبی دے گوڈے نہ گوڈا لا کے پیندا رہیا ہے تے زبان نبوت تو جنت دیاں بشارتاں پاندا رہیا ہے تے تینوں تے نبی نے کعبۃ اللہ دا لڑ نپ کے منگیا سی نبی نے تینوں منگ کے رب کولوں لیا تیرا تے مقام ہی بڑا ہے دعاواں میرے کو کرانا ہے فرمایا ویس میں دعا آپ نہیں کراندا میرے محبوب نے فرمایا سی کرن چو ایک قافلہ آئے گا اللہ او دے وچ ایک ویس کرنی ہوئے گا او دے کو دعا کرائی حضرت عمر فرماندے نے میں تے دعا اپنے محبوب دی وجہ تو کروا رہا اللہ تیری دعا جیڑی ہے موڑ دا ہی نہیں حضرت اویس نو عمر نے کیا کیا مسلم دی روایت ہے اے نہیں کیا اویس میرے واسطے مال منگ میرے واسطے سونا منگ میرے واسطے جاہو جلال منگ نہیں آندے نے اویس میرے واسطے دعا کر کے اللہ عمر دے گناہ معاف کر دے میرے واسطے دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے آئیے ایک وقت آیا ہے حضرت اویس آندے نے محبوب جی ہن رہا نہیں جاندا ہن نہیں بچیا جاندا میرا دل کردا ہے میں آواں تہاڈا چہرہ ویکھاں صحابی رسول بن جاواں سمانے والیو صحابیت دا منصب بڑا اونچا ہے عمر نو دی عبادت ایک پلڑے چ آقا فرماندے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ عمر نو کنی سی 1780 سال عمر سی حضرت نو دی 1780 سال دی عبادت ایک پلڑے چ تے آقا فرماندے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ تو آقا کی فرماندے نے ویس ماں زندہ ہی جی اللہ رسول ماں تے زندہ ہے فرمایا ویس ماں دی خدمت کر تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی ہن صحابیت دے منصب نالوں ماں دی خدمت نو مقدم رکھیا ہے تڑپے بڑے فرمایا بڈھی ماں دی خدمت کر میرے کو ان دی لوڑ نہیں تیری میری ملاقات جنت دے دروازے تے ہوئے گی تے اج ماں کتے رول ڈئی ہے پتر ہری کتے نے ماں نو پوچھ دے ہی نہیں نہ پیو نو پوچھ دے جس ماں باپ نے پالیا وہی ساڈے واسطے وزن بن جاندا ہے وہ باپ ہی سانو چنگا نہیں لگتا کوئی شاد و ناظر ہوئے گا اگلے دن ایک بندہ ملیا سانو ملتان وہ کہنے لگا جی میرے ابو جی بیمار نے تے میں ہی انہوں نے سامنا پیا کافی سالاں تو میں اور کوئی کاروبار نہیں کردا سوائے ابا جی نو سامن تے میں گھر دا اے جی زمین ہے تے بس او دا ٹھیکا شیکا بھی آ جاندا ہے تے مرتضی کہنے لگا بھائی مرزا کی زمین کنی کو ہے تو وہ کو پتہ کی جواب دیتا انہوں نے کہا جی باپ دے ادب احترام چاہاں آج تک پوچھے ہی نہیں ابا جی زمین کنی ہے ادب احترام دے اندر آسا پوچھے ہی نہیں ابا جی زمین کنی ہے وہ ایسے ایسے مؤدب بھی ہے جی تے ایسے ایسے بے ادب تے بے شرم تے بے حیا بھی ہے نے کہ جڑے پیو نو لمیا پا کے مارن ڈے نے ٹھڈیاں بھی تو فلانا پلاٹ کیوں نہیں دیندا فلانی جائیداد کیوں نہیں دیندا ایسے ایسے بد نصیب بھی ہے لیکن یاد رکھو دنیا دے اندر دنیا دا واحد گناہ والدین دی گستاخی جدی سزا دنیا چ بھی ملتی ہے اگے تو ملنی ہے جس طرح مشرک نو معافی نہیں اللہ دی عدالت جس طرح والدین دے گستاخ نو بھی معافی نہیں قرآن دے اندر 5 مقام نے جتھے اللہ نے اپنی عبادت نہ والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے
وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا واعبدوا اللہ ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم الا تشرکوا به شیئا وبالوالدین احسانا ان اشکر لی ولوالدیک۔ او میرے بندے میرا بھی شکر ادا کرتے اپنے والدین دا بھی شکر ادا کریا کر۔ ساڈے معاشرے دا المیہ بن چکیا ہے جدوں دے کنجراں دے ڈرامے آئے نے، یہ کنجراں دے ڈرامے ویکھ ویکھ کے نہ کسی دی بہن چھڑدے نے، ماں چھڑدے نے، نہ باپ چھڑدے نے، کوئی عزت نفس نہیں مجروح کردے نے۔ انہاں نو دیکھ دیکھ کے ساڈی نوجوان نسل دا جنازہ نکل چکیا ہے۔ اگر چاہنے دنیا چ کامیابی تے ماں دیاں دعاواں لیا کر باپ دی جڑی دعا ہے نا، نبی پاک نے فرمایا رد ہوندی نہیں۔ ماں دی دعا دے متعلق نہیں آیا، باپ دی دعا دے متعلق ہے۔ کئی مولویوں نے ماں ماں کر کر کے نا پیواں نو جی پہلی نکرے لائی چھڑے، وہ ماں ماں ہی کر دے رہے، ماں دا مقام زیادہ ہے، میرے پہنچتے ہی نہیں۔ بھئی ابا ہے تو ماں بنی ہے، جی ابا نہ ہوتا تو ماں بننی سی۔ اور باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ باپ زمین تے راضی ہے تے اللہ راضی ہے، حدیث ہے۔ باپ دی دعا اولاد دے حق چ قبول ہوندی ہے، رد نہیں ہوندی، حدیث ہے۔ تسی باپ نو بالوالدین، والدین دا لفظ آیا، کلی اما دا لفظ نہیں آیا۔ والدین بندا ہی ماں تے باپ نے۔ ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے، ماں پیو جس دم حکم سناون تے بیٹا جلد قبولے، ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری، کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری۔ اس واسطے میرے بھائی اپنے والدین دیاں خدمتاں کریا کر۔ فرمایا لوگو اس تو بعد وذل قربا، اے جڑے قریبی رشتہ دار نے انہاں نال صلہ رحمی کریا کر۔ تیری بہن ہے، تیرا بھائی ہے، تیرے عزیز و اقارب رشتہ دار نے، تیرے ددیال ننیال نے، انہاں دے نال صلہ رحمیاں کریا کر۔ ایک او وی رشتہ دار نے جڑے تیرے رشتہ دار وی نے تے تیرے گوانڈی وی نے، نال تیرے ہمسائے وی نے۔ ہمسائیگی دے لحاظ نہ تیرا ڈبل رشتہ ہو گیا ہے، ہمسایہ والے لحاظ نہ بھی انہاں نہ چنگا سلوک کر تے قریبی رشتہ دار دے صاحب نہ بھی صلہ رحمیاں کریا کر۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدا اللہ تے ایمان ہے تے آخرت تے ایمان ہے، فرمایا فَلْيُكْرِمْ ضَيْفَهُ، وہ مہمان نوازیاں کریا کرے، مہماناں دی خدمت کریا کرے، مہمان اپنے دسترخوان نو وسیع کریا کرے۔ دوجے نمبر تے کیا ہے جدا اللہ تے آخرت تے ایمان ہے، فَلْيَصِلُ فِي الرَّحِمِ، فرمایا وہ صلہ رحمیاں کریا کرے، صلہ رحمیاں کریا کرے۔ اگے پھر کیا ہے جدا آخرت تے اللہ تے ایمان ہے اور خیر دی گل کرے، نہیں تے چپ روے، زبان چو بولیا نہ کرے۔ ایک صحابی آ گیا آندا ہے محبوب جی مینوں ایسا عمل دس دیو جدے نال میں جنت دے قریب ہو جاواں، جہنم تو دور ہو جاواں۔ آقا فرماندے نے میرے یارا اللہ دی عبادت کریا کر، او دی ذات نہ شریک نہ ٹھہرائی، نماز بھی پڑھیا کر، زکات بھی دیا کر، فلیصل فی الرحم، فرمایا پھر صلہ رحمیاں بھی کریا کر، صلہ رحمی کریا کرے۔ چار عمل تو کر لے، اللہ تینو جنت دے قریب کر دے گا، جہنم تو دور کر دے گا۔ میرے بھائی یہ صلہ رحمی بڑا اونچا سچا عمل ہے۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ اکبر کبیرہ اس طرح
پتھر وجدے نے، مشرکین مکہ ماردے نے تے زخماں نال چور ہوندے نے، لہو لوہان ہو جاندے نے۔ اللہ اکبر۔ تے گھر وال اوندے نے، اگے بیوی کون ہے؟ حضرت اما جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر نو اپنے سر دی چادر جلاندیاں نے، ساردیاں نے، وہ دی سوا میرے نبی دے زخماں چ پردیاں نے، تے نال تسلی تے دلاسے ویکھ لے۔ بندہ جنہ بھی پریشان ہوئے نا کہ بیوی دلاسا دے چھڑے نا، کنڈ تے ایویں ہاتھی پھرے، بندہ سیر ہوئے تے 5 سر ہو جاتا، وہ بول دے نہیں۔ تے جے بندہ باہروں ہی پریشان ہوئے، اگے ہی سر بن کے پئی ہوئے، تے بندہ پاویں 5 سر ہوئے تے رہ 2 سر ہی جاتا ہے، وہ بول دے نہیں یار کی ہویا جی ہے۔ نبی علیہ السلام آئے، لا الہ دا ہوکا دیندے، زخمانہ چور آئے، اپنی چادر ساڑی ہے ماں ختیجہ نے، سوا زخماں چ رکھ دیں، نال کی آندے، او بھائیا بھائیا تھلے کدھر چلا؟ یہ ستا پہ ہی اٹھ پیا کھرے، ہن ویندا ہی پیا، او ادھر میرے ال منہ کر تو۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر تے نال کی آندیاں نے، کلا واللہ لا یخزیک اللہ ابدا، اگے الفاظ سنیا جی، انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف۔ میرے محبوب جی اللہ دی قسم ہے، رب تھانو کدی ضائع نہیں کرے گا۔ کیوں؟ تسی صلہ رحمیاں کرن والے، تسی لوکاں دا بوجھ اٹھان والے، تسی کما کے غریباں نو کھوان والے، تسی مہمان نوازیاں کرن والے، تسی بے آسرا غریباں لوکاں دی مدد کرن والے۔ سونیا جدے اندر خوبیاں ہون، اللہ انہاں بندیاں نو ضائع کردا ہی نہیں۔ انہاں گلاں دی وجہ تو نبی پاک پوری زندگی نو نبی پاک نو ختیجہ نہیں بھولیاں۔ اما جی ایک دن فرمانے، اللہ رسول کی ختیجہ ختیجہ ہی کردے رہندے ہو؟ فرمایا عائشہ پورا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی۔ پورا مکہ منو ماردا سی، ختیجہ میرے زخماں تے پایا رکھ کے منو دلاسے دیندی رہی ہے۔ 13 بیویاں کرن تو بعد بھی نبی نو ختیجہ نہیں بھولی۔ قربانی آنی، فرمایا شاہ قربانی دے گوشت دے ونڈن دی ابتدا کرنی ہے تے میری ختیجہ دیاں سہیلیاں دے گھراں تو کرنی ہے۔ اتنا پیار، کتھے غارے ہرا مکے چو کھانا تیار کر کے اما ختیجہ نے اپنے ہاتھ نہ لے کے غارے ہرا چ جانا۔ تے رب نو بھی ایک دن پیار آیا، فرمایا جبریل ختیجہ کھانا لے کے آ رہی ہے تے جا کے جلدی پہنچتے نارے میرا سلام دئی ختیجہ نو، تے جنت دے اندر ایک موتی دے محل دی نال خوشخبری بھی دے گیا۔ سبحان اما جی ختیجہ نے دلاسے دیتے، تھی صلہ رحمیاں کرن والے۔ اور مینوں ایک اور بخاری دی حدیث یاد آئی، وہ بھی سن لو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی، یہ نہ مکہ چھڈ کے جا رہے ہیں، جدو مکے تو باہر نکلے نا تے اگے ابن دغنا ایک کافراں دا سردار سی بڑا بڑا، وہ ملیا، آندا ابو بکر کدھر جا رہے؟ آندا ابن دغنا تیرے یار ساتھیاں نے اتنا تنگ کر چھڑیا ہے، میں مکہ چھڈ کے انجی ٹر چلا، یار انہاں تے ظلم دی انتہا کر چھڑی۔ ابن دغنا نے ابو بکر نو پھڑیا، مکے دے چوک چ لے آئے، تے پتہ کی آندے نے؟ آندے نے مکے والیو ایسے بندے نو مکے جو کٹ دیو بے، انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق۔ ایسے بندے نو کڈن ڈے ہو۔ اللہ اللہ جیڑیاں خوبیاں اما ختیجہ نے نبی دیاں بیان کیتیاں، منوا ان اوہی خوبیاں ابن دغنا نے ابو بکر دیاں بیان کیتیاں۔ ابو بکر بھی صلہ رحمیاں کرن والے، ابو بکر بھی کما کے لوکاں نو کھوان والے، ابو بکر بھی لوکاں دا بوجھ اٹھان والے، ابو بکر بھی مہمان نوازیاں کرن والے۔
حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غریباں لوکاں دی مدد کرن والے. آئیے میں اگے چلا. جدو آقا مکہ چھڈ کے مدینے آئے نے مقام قباء تے آن کے نبی نے پہلا خطبہ دیتا ہے. وہ کی ہے افشوا السلام. اوے سلام عام کر دیو. اطیموا الطعام, ایک دوسرے نو کھانے کھلایا کرو. تے اگے کی ہے واصل الارحام, تے صلہ رحمیاں بھی کریا کرو. صلو باللیل والناس نیام, جدو ساری خدائی سو جائے اپنے رب نہ گلا کریا کرو. یہ چار کم کر کے تسی آجے تدخل الجنت بسلام. میں محمد تھانو جنت دے اندر سلامتی نہ جنت دے داخلے دی ضمانت دے دینا وا. ہن اپنے آدھے تے کو کردا ہی صلہ رحمی مزہ دے تاں بیگانیاں دے بھی بندہ کرے. وہ بول دے نہیں ہے تے بیگانیاں دے کیتیاں نہیں. اج جدوں مکہ فتح ہویا ہے, مکہ فتح ہویا ہے, میٹنگ ہوئی پہلو مدینے چ مسجد نبوی چ. تے نبی علیہ السلام دے ایک صحابی نے نا جاسوسی دا لیٹر دے کے سارا نامی بی بی انہوں مکے نو توڑ دیتا. بلا جلدی پہنچ چپ کر کے جا کے انہوں نے اطلاع دے تھوڑے تے نبی دے صحابہ حملہ کرنا لے. یہ چھوٹا جرم ہے؟ وہ بولتے چھڈو کی ہویا جی چھوٹا جرم ہے. ادھروں بی بی پہنچیے روضہ خاک دے اتے تے آسمان تو جبریل نے آن کے نبی علیہ السلام نو دسیا سونے تھوڑی جسوسی دا رکا لیا کہ بی بی فلانی جگہ دے جان ڈئی جے. حضرت علی, حضرت اسود, حضرت اپنا ابو مرسد, حضرت زبیر, 4-5 صحابہ نو آپ نے پہ اللہ ہو فلانی جگہ دے اتے بی بی جو رکا لیا گیا ہو. یہ جدو اتے پہنچے نا بی بی نے کہا رکا دے. انہوں نے کہا میرے کو تو رکا ہے ہی کو نہیں, میرا سامان پھول لو. سامان پھولیا, رکانا نکلیا. ابو مرسد نے علی یہ کو رکا کو نہیں, سامان دے سارا پھول لیا. حضرت علی آدھے نے ابو مرسد کیویں دی گل کرنا پیا, تینوں پتہ نہیں سانو بھیجیا کنے میں تے کدے کہن تے بھیجیا. پیغمبر نو جبریل نے دسیا, جبریل نو اللہ نے بھیجیا. رب بھی جھوٹا نہیں, جبریل بھی جھوٹا نہیں, میرا محبوب بھی غلط نہیں, یہ بی بی غلط ہو سکتی ہے. حضرت علی آدھے نے بی بی رکا دے دے نہیں تے میں تیرے کپڑے اتار دیں گے یا رکھی. جب دھمکی لائی انہوں نے کہا منہ پرانو کرو, پرانو کیتا. سر دیاں میڈیاں دے وچوں نے نا والاں دیاں میڈیاں بنائیاں سن, اودے وچ رکا سی. او دتا نے کڈ کے لے کے صحابہ آئے مسجد نبوی چ. کوحرام مچ گیا جو رکا پڑھ کے سنایا گیا. صحابی کہنے لگے منافق ہو گیا ہے, حاتب بن ابی بلتا منافق ہو گیا, کوئی کہنے لگے مرتد ہو گیا ہے. حاتب بن ابی بلتا اٹھے, سونیا میری گل سن لیا جے, نہ میں مرتد ہویا نہ میں منافق ہویا. میرے بیوی بچے مکے چ نے, میرے بہن بھائی رشتے دار مکے چ نے, تے میں کیا کتے میرے بیوی بچیاں نو مکے دے کافر مار نہ دین. سونیا انہاں دی محبت غالب آ گئی, رکا لے بیٹھا واں. غلطی ہو گئی ہے لیکن میں مرتد تے منافق نہیں ہویا. حضرت عمر فاروق نے تلوار میان چو کڈ لئیے. سونیا نہیں اے دی ایک نہ سنیا جے, پر اشارہ ابرو ہوئے دی گردن اتار دیاں گا. آقا فرماندے نے عمر کیویں دیاں گلاں کرنا ہے, تینوں پتہ نہیں حاتب بن ابی بلتا بدری صحابی ہے, تے بدریاں نو رب نے آسمان تو جھانک کے کیا سی, اے مالو بما شئتم قد غفرت لکم. اوے بدریو اج تو بعد جویں دے مرضی عمل کرو, میں تھانوں قیامت تک معاف کر چھڑیا ہے. تے جدو رب نے عمر معاف کیتا ہی کون اینو سزا دین والے, او کو سمجھ آون ڈئی جے. تے نالے عمر چنگی ماڑی سجنا کولو, نکیاں نکیاں گلاں تے یاریاں نہ چھڈیا کرو. میں جے کو ادھارے پیسے منگے سن نے نہیں دیتے چنگا پھر مکی ہے, جے دے چھڑدا تے انہیں لینے کتوں سن, بول دے نہیں جو دے تو چھڑدا تے لینے کتوں سن نے بھائی, مڑ کے بھی تو مکنی سی, چنگا ہویا ہنے ہی مک گئی. چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی, یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی. اے جے صلہ رحمی. مکے چ داخل ہو رہے نے, ایک صحابی نے سعد بن معاذ آندے نے الیوم یوم الملحمہ,
الیوم یوم الملحمہ، اج کافراں دے ٹکڑے کرنے نے، اج گوشت کرن دا دن آ گیا۔ انہاں بھی بڑا سانو تنگ کیتا سی۔ یہ آواز نبی دے کان چ پی گئی تے آقا صحابی نو کندھے تو پھڑ کے آندے نے الیوم یوم المرحمہ، او نہیں نہیں اج رحم کرن دا دن ہے۔ اج کی کرن دا دن ہے؟ اج صلہ رحمی کرن دا دن ہے۔ نبی نو پتہ لگ گیا، آقا نو پتہ لگ گیا بھی انہاں دے ارادے چنگے نہیں میرے صحابہ دے، تے آپ نے باہر اکٹھے کر لے مکے جو سارے صحابہ، فرمایا میرے صحابیو کان کھول کے سن لو، جڑا اگے لگ کے دوڑ پے اونوں کچھ نہیں کہنا، جڑا اپنے گھر وڑ جائے اونوں کچھ نہیں کہنا، جڑا حرم چا جائے اونوں کچھ نہیں کہنا، جڑا ابو سفیان دے گھر ٹر جائے کچھ نہیں کہنا، جڑا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بڑھیاں نو کچھ نہیں کہنا، مزوراں نو کچھ نہیں کہنا۔ حضرت عمر آندے نہیں حضرت سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا، باقی رہ کیڑا گیا جنوں کہنا۔ او دے باوجود بھی 2000 قیدی بنا کے حرم دے سین چ لین دے، جتھے اج بیت اللہ دا دروازہ ادوں بھی ایتھے ہی سی۔ اللہ اکبر اللہ، آپ دروازے تے تحلیل چ کھڑے ہوئے، اس طرح دعا پاسے ہاتھ پائے، آندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ میرے پیغمبر نے کلمے پڑھے تے نال سامنے چودھری کھڑے نے، پگاں بنیاں نے، ہاتھ کڑیاں لگیاں نے، تے آقا فرماندے نے مکے والیو تھوڑا ایک ایک ظلم مینوں یاد، میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے مینوں او وی یاد، شیب ابی طالب دی جیل چ بیوی بچیاں سمیت تساں قید کر دیتا، میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کردا رہا مینوں او وی یاد، میرے تے اوجریاں رکھیاں مینوں او وی یاد، میری زینب نو نیزے مار کے تساں شہید کر دیتا مینوں او وی یاد، میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچ دے رہے مینوں او وی یاد، میری زنیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں کر کے پھیر دتیاں، تے مینوں زنیرہ دیاں چیخاں اج وی مکے دیاں دیواراں چوں سنائی دے رہیاں نے مینوں او وی یاد، میری سمیہ نو دوں اٹھانا بن کے جسم دو ٹکڑے کر دیتا مینوں او وی یاد، کتے تساں میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او وی یاد۔ اور مکے والے ہو دسو اج میں تھوڑے نہ سلوک کی کراں، اگوں آندے نے انت کریم ابنو کریم، تو تے کریم باپ دا کریم پتر ہے، میرے آقا فرماندے نے انتم الطلقاء لا تثریب علیکم الیوم، مکے والے ہو جویں یوسف نے قرآن پراواں نو معاف کیتا سی، جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڑیا ہے۔ ایتھے آن کے بندے دا پتہ لگدا کنا حوصلہ ہے، ہن ایتھے اشارے ہی چلنے سن، انہاں دیاں گردناں جاندیاں نہیں سن لبنیاں، مکہ دے فتح ہو گیا، کلی اختیار نبی دے کول نے مکے دے معاملے دے اندر، لیکن آقا فرماندے نے جاؤ میں تھانوں معاف کر چھڑیا، صلہ رحمی آئی۔ ہن اگوں رزلٹ ویکھو، 2000 دا 2000 ہی پڑھ لیندا ہے، وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ آئیے کلمہ پڑھ لیا سارے نے، میرے آقا دروازے تو اتر کے نیچے بہ گئے نے، دروازے دے تھلے ہی ملتزم نہ ٹیک لا کے بہ گئے نے، تے صحابہ نے ایک قیدی آندا ہے، اے کون ہے؟ واشی بن حرب ہے، انہیں میرے پیغمبر دے چاچے امیر حمزہ دی لاش دا مشلا کیتا سی، انہیں امیر حمزہ چاچے دا نک کٹیا سی، کان کٹے سی، اے انگلیاں دے پورے کٹے سی، سینہ چاک کر کے انہیں کلیجہ کڈیا سی، انہیں انگلیاں دا ہار بنایا سی۔ اے واشی بن حرب ہے جنہیں امیر حمزہ نو شہید کیتا ہے، تے جدو سامنے آندا ہے میرے آقا ٹیک چھڈ کے اٹھ کے بہ جاندے نے، آندے نے اوے واشی کلمہ تے تینوں پڑھاواں گا، پر منوں میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا۔
انہیں جدو حضرت امیر حمزہ دی داستان شروع کیتی ہے میرے نبی دیاں رو رو کے ہچکیاں بج جاندیاں نے، میرے پیغمبر دی داڑھی مبارک تر ہو جاندی ہے تے آندے نے او واشی میں تینوں کلمہ تے پڑھا دینا وا پر میری آنکھاں دے سامنے نہ آئی، جدو آئے گا مینوں چاچا امیر حمزہ یاد آئے گا۔ اس تو گہرے زخم کنوں آئے نے؟ تیرے رشتہ داراں تینے زخم نہیں دیتے، تیرے بھائیاں تے تینوں اس طرح دے زخم نہیں پہنچائے۔ ایک ہور کئی دی آیا ہے، اے کون ہے؟ اے میرے نبی دی بیٹی زینب دا قاتل ہے، اے دا نا حبار بن اسود ہے، انہیں نیزہ ماریا سی، بی بی زینب دے پیڑ چو بچہ ساکت ہو گیا سی۔ اور تیاں والے ہو سارے بندہ غم برداشت کر لیندہ ہے لیکن بیٹی دا صدمہ بندے کو برداشت نہیں ہوندہ۔ جدی بیٹی کر دے اندر دکھی ہوئے وہ ماں پہ تے جیوں دے ہی مر جاندے نے، گلیاں دے کک بن جاندے نے۔ میرے پیغمبر دے سامنے نو حبار نو لے آندہ جاندہ ہے تے میرے آقا دیاں اکھاں پھر ڈول پیاں تے آندے نے حبار میں تینوں کلمہ تے پڑھا دینا وا پر میری آنکھاں دے سامنے نہ آئی، ذرا لامبے لامبے رہی، جدوں ویکھاں گا مینوں میری بیٹی زینب یاد آ جائے گی۔